في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن حتى تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا صاحب الزمان ندركنا ولا تهلكنا بحق جدتك سيدا فاطمة. مخدوم ہے دو جہاں بھی بدی عظمت تے بلند صلوات بسم اللہ الرحمن الرحیم. یا کاشف الکرب وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق اخيك الحسين. يا باب الهوى يا حجاب أم المسائل أدركني في سبيل الله. اللهم صل على محمد ما وجل فرج آل محمد تیری قید دی تنگ حدود دے تے میں ظلم لٹھائے ہر رنگ دا سیدہ دے میرے چودہ سال وارکو وچ گزرے مر مر کے وقت حیل. میں بسم اللہ کرا او میرے چودہ سال اے رکو وچ گزرے بہوکا وقت حیل سیدہ دے میرے قتل دی عید نصیب نہ ہوئی نہیں منگدا روک میرے امام دا والا دا بھائی جان منہ موک لے کر وہ انا سی اتاں دے میں رج کے تڑپ نہیں. میں بسم اللہ میں نوکری دے میں بسم اللہ میں لکھوارا آدھے میرے قتل دی عید نصیب نہ ہوئی نہیں منگدا منہ موک لے کر انا سی اتاں دے میں رج کے تڑپ نہیں. میں بسم اللہ کراں کوئی زیادہ نہیں پڑھنا. میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں اوکھے تے بھاویں سوکھے دروغا روایت کریندا ہے جے ساری زندگی کچھ نہیں منگیا اج مینوں آکھس توڑے اج تا لہا میں صرف بینڈ کر کے باویرا کو دعا لیں گے اوکھے تے بھاوے سوکھے گھر آئے ستیوں یا دھیاں دے سر تے ہاتھ دے رکھ دن رضا دی ماں دی بھائی جان اکھ کھلیے بی بی آدی ستیاں دے سر نہ جو میں نو جگہ من دے. میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں سیدہ دے جگہ نہیں میرے زخم دیکھ سن مر ویسن بی بی آدی نہیں میں جگہ من دے دھیاں جگایا نہیں دیاں اٹھ دیاں آئیں. میں بسم اللہ کروں بابے دے چودہ روح حالہ جب بنائیں کمبلی سین بھائی جان گاو دیئے
قریبا کے عجیبا بے ہتے گل دا جواب دے میرے امام دا والان دا کڑی گل روک میری سین دا والان دا اے کڑے جورم دے وچ او تسا قید ہاتا دا توڑی کیوں سنگین سزائے اسا سنیا ہے میں بسم اللہ کرم میں کرنا چاہنا جڑا وین کیتا آدھی بابا سال جی کتنی آئی دون سیدہ دے دو میری سین دا آواز دا ہن کر لوی ماتم دی تیاری کتنے سال کہہ دو آواز دا 14 سال رنی میری سین روکے تے گڑ گڑ گل کڑی کیتی اس روکے آدھی ساڑیاں گزرے 28 عید گئیاں اے سال دھیاں تے لاوے میرا مولا امام موسیٰ کاظم ہے اے اتنا دکھا ہے تائیں تا میں پیادا ہوں کر لگی ماتم دی تیاری اے بابا غریب بولے غربادا جہنے میت دے پتھر مرے دے بغداد دے غس دے رال مل کے بہو ظلم شیداتی ہی ذاکر علی بامتاہی آل محمد جناب برادر بابر حسنین خواہاں ان کی فرق بات ذاکر علی بامتاہی آل محمد مختم الملک جناب باوہ سید علی عزا بخاری آفتوں تکیل کی فرق بات ذاکر علی بامتاہی آل محمد جناب سید اشد جہانی بخاری ان کی بات جناب ملک حسین عزا تحیم ان کی بات مختم باوہ سید مختار حسن شاہ نقوی البخاری شیداتی ہی جناب برادر بابر حسنین خواہاں بسم اللہ الرحمن الرحیم اللہم قل لولیک الحجۃ ابن الحسن